السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة وفي رواية في النار أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفسه ونفخه بسم الله الرحمن
اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن صدق اللہ مولانا العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے، جو تمام کائنات دا خالق، مالک، رازق، مشکل کشا، حاجت روا، مولا، داتا، دستگیر ہے، یدبر الامر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے، یفعل ما یشاء ہے۔ نحن اقرب الیہ من حبل الورید ہے، فعال لما یرید ہے، ان اللہ علی کل شیء قدیر ہے۔ ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات، امام الانبیاء، شفیع المذنبین، امام الکل، ختم الرسل، آمنہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، کائنات دے رہبر، کائنات دے رہنما، میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ حضرات و حاضرین، سامعین کرام، اللہ دی عظیم البرکت، عظیم الشان کتاب دا سپارہ 11واں، سپارے دا تیسرا رکوع، سورت دا نام سورہ توبہ، سورت دا 11واں رکوع۔ گزشتہ جمعہ دے اندر جناب سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں دے فضائل و مناقب اور شہادت نو بیان کر رہا سی۔ اج دے بھی اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر گزشتہ جمعہ دا بقیہ حصہ آپ حضرات دی خدمت دے اندر گوش گزار کراں گا۔ دعا ہے کہ اللہ حق اور سچ، قرآن اور سنت دے مطابق واعظین نو بیان کرنے دی توفیق نصیب فرمائے، اور میرے سمیت سن کے سنا کے اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ ایو جان باز جانشال ہستیاں نے جنہ دا ذکر خیر اللہ اپنے قرآن دے اندر بیان کردہ ہے، مصطفیٰ اپنے فرمان دے اندر انہاں دی عظمت و شان نو، رفعت نو، مقام نو بیان کرتے ہیں۔ اللہ کم الحاکمین نے اپنے مقدس کلام قرآن دے اندر جا بجا مقام تے مختلف انداز تے نال
انہاں ہستیاں دا ذکر فرمایا ہے، شان بیان فرمائی ہے۔ قرآن مجید کا ایک مقام ہے، اللہ انہاں جان باز جان نثار میرے مصطفیٰ دے سچے یاراں دا تذکرہ فرما رہے ہیں۔ قرآن دہائیاں پا رہا ہے، اعلان کر رہا ہے، اور میرے مصطفیٰ دے جانثار صحابی 1,00,000 تے تقریباً 40,000 دے کم و پیش نے۔ اس سارے دے سارے انہاں دے بارے رب العالمین نے فرمایا ہے کہ یہ سارے کامیاب بھی نے، کامران بھی نے، اور میں پھر انہاں سارے تے راضی بھی ہاں۔ اللہ کم الحاکمین نے ایک مقام تے اعلان فرمایا ہے، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اولئک الذین امتحن اللہ قلوبہم، اے میرے مصطفیٰ، اے جان نثار تیرے ساتھی تے تیرے صحابی نے، انہاں دا میں خود جائزہ لے آئے، امتحان لے آئے، انہاں دے دلاں نوں میں جانچیا ہے تے جانے آئے۔ انہاں دے امتحان واسطے، انہاں دی جانچ واسطے میں کسے اور دا انتخاب نہیں کیتا، بلکہ میں خود رب العالمین نے انہاں دے دلاں دا امتحان لے آئے، انہاں دے دلاں نوں جانچی آئے۔ اور پتہ ہے نا، میری ذات او ذات ہے جیڑی عالم الغیب ہے، جیڑی ستاں زمینہ دے اندر جو کچھ ہے وہ جانن والی ہے، اور جو کچھ آسمان دے اندر ہے وہ جانن والا ہے، بلکہ جو کچھ انسان دے دلاں دے اندر ہے اللہ وہ جانن والا ہے۔ قل ان تخفوا ما فی صدورکم او تخفوه یحاسبکم بہ اللہ، جو اے ظاہر کر دینے یا جو اے چھپان دینے، اگر اے ظاہر کرن تد بھی، اگر اے چھپان تے تد بھی میں اللہ جاننا وا۔ اللہ دی ذات چھپی چیز نو بھی جان دینے، تو اللہ دی ذات نے فرمایا میں او ذات ہاں جدے اختیار دے اندر غیب دیاں کنجیاں نے، غیب دیاں جناب چابیاں میرے اختیار دے اندر نے، میرے اختیار دے اندر ہی سب کچھ ہے، میں غیب جانن والی ذات ہاں، تے میں خود انہاں تیرے جانباز تے جانشار صحابہ دا امتحان لیا، انہاں دے دلاں نوں جانچیا ہے، جانے آئے، تے اللہ جی پھر تسی انہاں نوں کیویں دا پایا ہے؟ اللہ فرماندے نے انہاں دے دلاں دے اندر ما سوائے میرے ڈر تے خوف تو ہور چیز ہی کوئی نہیں۔ میں انہاں دے دلاں نوں 100% کامیاب تے کامران پایا، تے اے دے سلے وچ میں کی عطا کیتا ہے؟ اللہ فرماندے نے لَهُم مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا،
میں انہاں دی مغفرت کر دیتی ہے تے مغفرت عظیم اجر عظیم عطا کر دیتا ہے۔ اور ایک مقام تے اللہ کم الحاکمین فرما رہے نے، اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ فرمایا یہی لوگ کامیاب تے کامران نے تے فلاح پان والے نے۔ اور ایک مقام تے رب العالمین نے اعلان فرمایا ہے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ میں انہاں تے راضی ہو چکے ہاں، میرے مصطفیٰ انہاں نو اعلان سنا دیو تے خوشخبریاں سنا دیو تے کتے میرا رب اس طرح اعلان کر رہے نے، فرمایا رضی اللہ عنہم، سبحان اللہ، رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربہ۔ محبوبہ انہاں نو کہہ دیو میں تواڈے تے راضی ہاں تے تسی میرے تے راضی ہو جاؤ۔ کتنا پیارا جملہ ہے تے کتنی پیاری بات تے کتنی بڑی بات ہے۔ فرمایا میں تواڈے تے راضی تے تسی میرے تے راضی، اے عظمت تے شان ہے۔ میں سمجھنا اگر اسے بات نو سن لیا جائے، سمجھ لیا جائے، بات ختم کر دیتی جائے تے اتنے ہی جملے کافی نے۔ انہاں دی عظمت تے شان نو سمجھن واسطے میرے مصطفیٰ دے نا جان نثار صحابیاں دی عظمت نو سمجھن دے واسطے یہ جملے کافی نے۔ اج دا کوئی لئین تے بدبخت میرے انہاں جانبات تے جانثار صحابہ دے متعلق بد زبانیاں استعمال کرے، بد گمانی کرے تے جناب اوندا ٹکانا جہنم ہے۔ او بدبخت تے بد نصیبہ او بے نصیبہ بندہ ہے جڑا میرے مصطفیٰ دے صحابہ تے اے جناب تانو تشنیع کرے تے عام صحابی دی عظمت تے شان بڑی ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا میرے 1,40,000 صحابہ دے وچوں ادنا جڑا صحابی سب تو ہلکا ادنا صحابی ہے، فرمایا او دی عظمت تے شان اینی ہے۔ آپ نے فرمایا اگر کائنات دا کوئی بندہ اللہ کرے پوری روئے زمین کائنات دے اندر جو کچھ ہے وے اے جناب سونا چاندی میوہ جات پھل، اے جناب گندم دی شکل، دولت دی شکل، اولاد دی شکل، انسانیت دی شکل دے اندر کائنات دی وما فیہا دے اندر جو کچھ اے سارے دا سارا اللہ دی راہ وچ خرچ کر دے وے تے میرے ادنے صحابی دی ایک مٹھ جوں دا صدقہ کرن دے برابر بھی نہیں ہو سکدا۔ میرے پاک پیغمبر نے فرمایا ایک ادنا صحابی دی عظمت شان مقام تے رفت اللہ اکبر، جے چاہے میرے جانثار میرے پیغمبر دے جانثار ایسے صحابی ہے جنہ دے متعلق میرے مصطفیٰ نے فرمایا ہے اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے اللہ نے عمر نو نبوت عطا کرنی سی۔ اے انیاں عظمتاں تے شاناں نے، لیکن آج بدبخت لعین رافضی لوگ جڑے نے میرے مصطفیٰ دے اس جانثار صحابی عمر دے بارے بد زبانیاں تے بد کلامیاں کر دینے۔ کوئی آندہ ہے کہ تانو تشنیع
تبا لگاندے نے او خدا دی قسم میرے مصطفیٰ نے فرمایا اگر کوئی بندہ اج دے عام مسلمان تے کوئی الزام لائے گا تے دن قیامت دا ہوئے گا اللہ انہوں نارے جہنم دا لقمہ بنا دے گا۔ اے عام مسلمان دی تے جے چاہے میرے پیغمبر دے اینا جانشال صحابیاں دے متعلق اے تانا تے تبا لگائے الزام لگائے کہ اینا نے علی دی خلافت نو کھویا ہے، اینا نے علی دے نال ظلم کیتا ہے۔ اور میرے ویرو اے تے میرے رب دے پیغمبر دی زبانوں رب نے پہلے ہی اعلان فرما دی، اے تے خلافت دی گل ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا اگر میرے تو بعد کوئی نبی بننا ہوندا تے اللہ نے عمر نو نبی بنانا سی۔ کنی عظمتاں تے شاناں نے کوئی میری ماں مومنہ دی ماں ام المومنین اما جی عائشہ نو گالیاں نکال دے اور یار میرے ویرا کتھے لگا پھرنا ہے، آنا ہے او بھی چنگے نے اے بھی چنگے نے او بھی بڑے عظمت والے نے، میں انہاں دیاں شاناں میں انہاں دی زبانوں شاناں سنیاں نے، میں فلاں کم کیتا ہے۔ او میرے ویرا او جیڑا ماں نو گال کڑ دے بولو کون ہو سکدا ہے؟ او لانتی تے ہو سکدا ہے، او بدبخت تے ہو سکدا ہے، او ذلیل تے ہو سکدا ہے، او بے نصیبہ تے ہو سکدا ہے، محمد دا غلام نہیں ہو سکدا صلی اللہ علیہ وسلم۔ او میری ماں نو کوئی گالی کڈے میں انہوں مارن تک جاواں، تیری والدہ نو کوئی جناب برا پلا کہوے تیری برداشت تو باہر ہے۔ دے جے رسول اللہ دی زوجہ محترمہ ماں جی عائشہ تے پوری کائنات دے مومنہ دی ماں نو گالاں کڈے تے تیری ایمان دی غیرت کتھے گئی ہے؟ اپنے ایمان دا محاسبہ کر تے نہ انج دیاں گلاں کریا کر، غور کریا کر۔ اے لانتی نے اے رافضی اے اج دی گل نہیں، اے مڈوں انج دیاں کھچاں لگیاں آ رہیاں نے۔ میرا اے موضوع اج عمر دی شان بیان کرندا ہے، وگرنہ میں انشاءاللہ انہاں دے متعلق بھی روشنی ڈالاں گا۔ انہاں نے میرے علی دے نال کی نہیں کیتا، میرے حسین تے حسن دے نال کی کچھ نہیں کیتا۔ انہاں لانتیاں نہیں اج اے پٹ دے نے اج کلاندے نے۔ خدا دی قسم ہر رون والا بندہ سچا نہیں ہوندا، بولو سچا ہوندا ہے؟ ہر رون والا سچا نہیں ہوندا، ہر قسم اٹھان والا بندہ سچا نہیں ہوندا۔ قسمات تے شیطان نے بھی اٹھائیاں سن، آندا وقاسمہما انی لکما لمن الناصحین، او بھی تے قسماں ہی اٹھا کے تے میرے بابے نو باہر کٹ دیتا ہے، میرے بابے دا دشمن بن گیا ہے۔ اج میں بھی تے تو بھی جنت دیاں عیشاں کرنیاں سن، لیکن اس دشمن تے لعنتی نے بیڑا غرق کر دیتا ہے۔ تے کادے نال ہویا؟ قسماں چک کے ہویا ہے۔ تے میرے ویرو سارے قسماں چکن والے بولو بولو تے صحیح، کدے تسی تے نہیں قسماں چکدے؟ سارے قسماں چکن والے بغیر سپیکر تو ڈایا تساں مینوں تے بول دے تسی کون انتظام کرو انشاءاللہ، کیوں جی یہ انتظام کرو۔ بابا جی غلام رسول فیض یاد تے آ ہی جاندی ہے اچھے لوگاں دی، کدی انج ہونا سی اینی دیر لنگنی سی؟ نہ انج کریا کرو، انتظام کریا کرو، انتظام بہترین تے اعلیٰ قسم دا انتظام کریا کرو۔ اے دین دے انتظام کرنے اے معمولی کام نہیں، قیامت دا دن ہونا ہے، بلکہ موت دا ہی وقت آنا ہے زندگی دے اندر، تے زندگی تے جان لگے اللہ نے پروٹوکول دینے شروع کر دینے۔ کیوں؟ فرمایا کہ اے میرا گھر دا میرے دین دا انتظام کرنے والا بندہ ہے، جاؤ فرشتے ہو تسی خود انتظام کر کے آؤ۔ اللہ میرے پاک پیغمبر دا جان سال صحابی ہے کون؟ جناب عمر فاروق رضی اللہ تعالی شہادت دا مرتبہ پایا ہے۔ تے میرے پاک پیغمبر نے فرمایا ہے عام شہید دی عظمت شان نہیں ہے، فرمایا وہ فوت ہو جائے وہ شہید کر دیتا جائے تو انہوں مردہ تسلیم نہیں کرنا، یہ عظمت ہے نا۔ میرے پاک پیغمبر نے فرمایا ہے اللہ نے شہید دی عظمت نہیں کر رکھی ہے، فرمایا کہ اے دی شہادت
یہ شہید ہو جائے، فرمایا انہوں مردہ تسلیم نہیں کرنا۔ اللہ اکبر۔ ولا تحسبن، ایک مقام تے اللہ کی فرما دینے، فرمایا ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون۔ فرمایا او دنیا والے لوگوں، میرے محبوب جی انہاں لوگاں نو کہہ دیو جڑے شہید ہو جان، شہادت دا مرتبہ پا لین، انہاں نو مردہ نہیں آکھنا، بلکہ اللہ دے ہاں او زندہ بھی نے تے رب کولوں او رزق بھی پا رہے نے۔ اے شان نہیں تھی، عظمت نہیں تھی، ہور کی ہے؟ اے عام شہید دا مقام ہے۔ تے جے چاہے میرے عمر دا مقام، میرا عمر کون ہے؟ میں اپنی بات نو مختصر کراں کتے انج نہ ہوئے کہ اگلا جمعہ بھی عمر دی شان وچ نہ آ جائے۔ میرے پاک پیغمبر دائے جانشار، جانباز، جانشار صحابی ہے کون؟ امیر المومنین عمر فاروق رضی اللہ، ایک باری کہو رضی اللہ ہو، تھوڑے ہو کوئی گل نہیں، بندہ تے ایک بھی مان نہیں ہوتا، کیوں جی؟ چھت تے کھلو کے رولا پائے سارا پنڈ سن لیندہ ہے، تے تسی تے انہیں سارے بیٹھے ہو۔ میرے اس پاک پیغمبر دے جانشار صحابی تے پڑھو رضی اللہ ہو، رضی اللہ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک کون نے؟ میرے پاک پیغمبر نے فرمایا عمر تو تے اوویں تیریاں تے عظمتاں تے شاناں رب نے نیاں بلند کر دیتیاں نے، جیڑے رائے تو آنا ہے او راہ شیطان بھی چھڑ دیندہ ہے۔ ایک کدی شان ہے؟ اے میرے پاک پیغمبر دے جانشار صحابی جناب عمر فاروق، ذرا بیٹھیا جے اشاروں کے چکنیا تے شوق نال تے ذوق نال میرے پاک پیغمبر دے صحابی دی شان تے عظمت سنے آجے، اور اے دے تو سبق لے آجے اور دعا کرے آجے اللہ سانو اینا پاک پیغمبر دے صحابہ دی عزت تے احترام کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے پاک پیغمبر دائے جانباز جانشار صحابی ہے عمر فاروق۔ ایک دن پوری زندگی نہ، ایک دن خواہش کر دینے مچھلی کھان تے دل کر دے، اپنے غلام نو آندے نے یار میرا مچھلی کھان نو دل کر دے، وہ یار سنن دی حداں تک نہ رہا کرو، اللہ دی قسم قرآن دی ایک آیت مصطفیٰ دی ایک حدیث بھی پوری زندگی کافی ہے جے بندہ عمل کر لوے۔ عمل ہونا چاہیے، علم بڑا ہے، ہر بندے کو بڑا علم ہے، میں سمجھنا کہ اتنا علم ہے وہ سمجھدا ہے کاموں کی مسجد دا خطیب کی ہے، میں او دے نالوں ود ہاں، اسلام آباد دی مسجد دا خطیب کی ہے، میں او دے نالوں ود ہاں، ہر بندہ آندا ہے میں جناب ود ہاں، میں پیچھے کیوں رہ گیا؟ ویکھنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے دل دے اندر انہاں علماء انہاں بڑیاں دا احترام کی ہے۔ جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دنیا تو رحلت کر جاندے نے، وفات پا جاندے نے، تے امیر المومنین بن دے نے ابو بکر صدیق رضی اللہ تعالی خلافت سنبھال دے نے۔ میرے پاک پیغمبر منبر دی تیسری سیڑھی تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرماندے نے، تے میرے مصطفیٰ دا غلام منبر تے اج کھڑا ہون لگا ہے تے تیجی سیڑھی تے نہیں کھلوندا تے دوجی سیڑھی تے کھڑے ہوندے نے۔ پوچھیا ابو بکر یا تیجی سیڑھی تے کیوں نہیں کھڑا ہویا؟ فرمایا اتھے میرے مصطفیٰ کھڑے ہوندے رہے نے، میرے مصطفیٰ، اے ادب احترام ہے، میرے مصطفیٰ کھڑے ہوندے رہے نے۔ آج آندا ہے اج دا مولوی ہوندا، اج دا کوئی بندہ ہوندا تے آندا ہے لے اونوں چار قرآن دیاں آیتاں آندیاں نے تے مینوں او دے نالوں ود آندیاں نے، جے نوں حدیثاں آندیاں نے تے میں او دے نالوں ود جناب آندیاں نے، جے او بیان کردا تے میں او دے نالوں ود بیان کر سکنا، او کی شے وے؟ لیکن آوے ادب سکھنا ہی تے میرے مصطفیٰ دے غلاماں کولوں سکھ۔ ابو بکر نے تیجی سیڑھی چھڑ دیتی ہے، دور گزر گیا ہے، امیر المومنین عمر فاروق دا دور آ جاندا ہے،
تے پہلی سیڑھی تے کھڑے ہو جاندے نے احترام کیے پوچھن والیاں پوچھیا یار ابو بکر تے دوجی سیڑھی تے کھڑے ہوندے سن عمر جی تسی پہلی سیڑھی تے کھڑے ہوندے ہو فرمایا تیسری سیڑھی تے مصطفیٰ کھڑے ہویا کردے سن دوسری سیڑھی تے امیر المومنین ابو بکر صدیق کھڑے ہوندے نے تے میں انہاں دے احترام دی وجہ تو دوجی سیڑھی تے نہیں بلکہ تیسری سیڑھی تے کھڑیاں ہونا پسند کرنا وا ادب و احترام دی بات ہے ساڑھے اندر تے ادب ہی کوئی نہیں رہ گیا جے گل ہو جائے تے آندے نے ہاں چنگی گل تے چنگیاں دی بیان ہو ہی جاندی ہے نا جے ایڈا ہی تینوں مسئلہ ہے تے اپنے آپ نو ٹھیک کر کیوں جی ایڈا ہی تینوں مسئلہ ہے تے اپنے آپ نو ٹھیک کر اے کیوں آنا ہے فلانے دی گل کیوں ہوئی ہے فلاں دا مسئلہ کیوں بیان ہویا ہے اور یار اپنے آپ نو ٹھیک کر اپنے اندر مصطفیٰ دی تربیت تعلیم لے کے آ اپنے اندر مصطفیٰ دے غلامان مصطفیٰ دی تعلیم و تربیت لے کے آ میں اپنی بات نو اگے چلاواں عمر فاروق اپنے غلام یرق دے نال اے جناب خواہش ظاہر کر دینے آندے نے یلکا یار میرا دل کرتا ہے مچھلی کھان تے یلکا غلام آندا ہے میں جنی دیر دا عمر فاروق دا غلام رہا ہاں پوری زندگی عمر فاروق نے کدی اپنی خواہش ظاہر نہیں کی تھی اج پہلا دن تے پہلی بار ہے کہ عمر فاروق نے اپنی خواہش ظاہر کیتی ہے تے جدو پہلی بار خواہش ظاہر کیتی ہوئے تے ہر بندے دا جی چاہندا ہے اولاد ہے تے اولاد دا دل کردا ہے اگر جناب امام دا کوئی جناب مقتدی ہے تے او دا دل کردا ہے تے جے کوئی غلام ہے تے اپنے آقا واسطے آندا ہے یار میں دی خواہش پوری کراں غلام پھر آقا بھی ہوئے تے عمر جیسا اج دیتے خون چوس رہے نے اج دیتے جناب اے مال کے کم لے رہے نے لیکن نانے کی ذرا بھی نہیں تے انہاں نو مکمل اجرت بھی نہیں دیتی جا رہی تے غلام آندا ہے پہلی دفعہ عمر فاروق نے مچھلی دی خواہش ظاہر کیتی ہے پتہ کروایا پتہ چلیا 8 میل دور جگہ ہے اتھوں مچھلی مل سکتی ہے جی میں ایتھوں بندہ کہے کہ فلاں دکان تو ملدی نہیں ملدی چونک چوں نہیں ملے گی خیالیوں نہیں ملے گی کل دیاں جناب فلاں جگہ تو مل جائے گی لیکن سفر 8 میل دا ہے 8 میل جان دا تے 8 واپسی دا مکمل ٹوٹل 16 کلومیٹر پتہ چلیا 16 کلومیٹر دا سفر طے کر کے مچھلی مل سکتی ہے تے عمر فاروق فرماندے نے یار رہن دے اپنی خواہشاں نو دبا لینے تینوں کی تنگی وچ پانا ہے فرمایا رہن دے میں اپنی خواہش واسطے تینوں 16 کلومیٹر دا سفر طے کرواواں مشقت وچ ڈالا میں عمر میرا جناب اجازت نہیں دیندا میں تینوں مشقت وچ نہیں ڈالنا چاہتا لیکن ادھروں دل وچ خواہش ہے تے تڑپے کہ عمر نے پہلی واری خواہش کیتی ہے تے مچھلی کھلا دیتی جائے آندے نے زہر دا ٹائم ہو گیا ہے تے آندے نے زہر دا ٹائم ہے نماز دا تے نماز واسطے عمر فاروق مسجد نبوی دے اندر جاندے نے اینے دے اندر مسجد نبوی دے اندر عمر فاروق دے مہمان بھی آ جاندے نے میں ویکھیا میں آکھیا ہن تے موقع مل گیا ہے اے مہمان کچھ نہیں تے کم از کم اصل تک ٹھہرن گے تے میں ظہر دی نماز پڑھ کے نکلنا وا تے میں چھپا کے مچھلی لے آواں گا ظہر دی نماز پڑھیے 2 رکعت نفل سنت پڑھیے تے پڑھ کے تے جناب ایک گھوڑا لے آئے البی نسل دا تے البی نسل دے گھوڑے دی رفتار بڑی تیز تے سوار ہوندا ہے 8 کلومیٹر سفر کر کے ٹوکرا مچھی دا لے کے آ گیا 8 کلومیٹر واپسی دا سفر کیتا ہے اصل دی نماز تو پہلے پہنچ جاندا ہے درخت دے سائے تھلے سواری نو کوڑے نو بن دیندا ہے کہ اے جناب پسینہ جڑا ہے خشک ہو جائے عمر نو پتہ نہ چل سکے
پسینہ تے خشک ہو گیا لیکن جڑا سفر دا گلد و غبار سی وہ جمے آئے آندا ہے تے مسئلہ بڑا خراب گھوڑے نو پھیر لیا کھوے تے لے گیا کنویں تے لے گیا جناب جا کے غسل دیتا ہے نوایا دلایا پھر سائے تھلے بن دیتا ہے گھوڑا خشک ہو جاندہ ہے پسینہ سک جاندہ ہے نشان ختم ہو جاندے نے اصل دی نماز پڑھیے اصل دی نماز تو بعد فرما دینے عمر جی تواڈی خواہش رب نے پوری کر دیتی ہے مچھلی آ گئی ہے یہ پک دیئے تے میں تواڈے سامنے ہونے پیش کر دینا وا عمر فاروق نے آکھیا لگدا ہے 16 کلومیٹر دا سفر طے کر کے مچھلی لے کے آیا ہے حضرت عمر فاروق بجائے گھر جان دے گھوڑیاں وال ٹر پیندے نے اس گھوڑے دے وال گئے نے دسن والے ہیں دسیا مفسرین نے لکھیا ہے حضرت عمر فاروق اس گھوڑے دے کمل تے ہتھ مار دینے لتاں تے ہتھ مار دینے انہوں پسینہ تے نہیں آیا یعنی سمجھ دینے ویکھ دینے کہ آئے نے سفر تے نہیں کیتا سب کچھ دیکھن دے باوجود اگے بڑھ دینے تے گھوڑے دے کاننوں پکڑ کے وے دینے اتھے پسینہ بھی ہے تے گلد بھی جمی ہوئی ہے حضرت عمر فاروق گھوڑیاں پر کھڑے ہو جاندے نے تے آندے نے او غلامہ او یلکا او یار گھوڑا تے سارے انہوں آلے آئی تے کان دے پیچھے جڑا پسینہ ہی انہوں صاف کرنا تے تونا یاد ہی نہیں ہو رہا اللہ اکبر تے نال کی آندے نے او یلکا ایک کی کام کیتا ہی قیامت دا دن ہوئے گا اگر اس گھوڑے نے میری شکایت کر دیتی تے آکھیا کہ اللہ میں بے زبان سا اللہ انہیں میرے کلو اینا کام لے آئے تے میں اپنے مالک دے سامنے کی جواب دے مانگا میں اپنے مالک دے سامنے کی جواب دے مانگا وہ یلکا چنگا نہیں ہو کیتا تے گناب گھوڑیاں دے پل کھڑے نے تے روئی جا رہے نے آندے نے اگر انہیں شکایت کر دیتی اے میرے رب جی اے تیرے بندے نے اپنی ایک خواہش واسطے میں نو 16 کلومیٹر بگایا ہے تے میں اپنے مالک دے سامنے کی جواب دے مانگا تے اپنے پروردگار دے سامنے ہاتھ کھڑے کر کے آندے نے یا اللہ میں بڑا گناہگار میں گناہگار تیرا بندہ اللہ میں تیرا بندہ بڑا ہی گناہگار یا اللہ میں نو لگتا ہے میریاں نیکیاں گناہاں نالوں گھٹ نے پر میں تیرے سامنے دعا کرنا میریاں نیکیاں تے گناہاں نو برابر کر کے تے پھر اپنی رحمت نال منو جنت دا داخلہ عطا کر دیویں اللہ میں نے جوگا نہیں اللہ میں نے جوگا نہیں منو معاف کر دے اللہ اکبر تے یلکان دے نبی دا جناب عمر فاروق دا غلام آندہ ہے خدا دی قسم ہے میں اپنے سگے باپ دی وفات تے اینا نہیں رویا جنہ میں عمر فاروق دی اس حالت اینا جملیاں تے رویا ماں میں بہت رویا تے عمر فاروق آندے نے اور یا یلکا جو ہو گیا سو ہو گیا انج کر اے مچھلی پھڑ اے مچھلی پھڑتے اللہ اکبر اے جڑا گھوڑا ہے اینوں کا چارہ تھوڑا جا زیادہ پا دیویں کیونکہ محنت کر کے سفر کر کے آیا ہے اینو چارہ تھوڑا جا زیادہ ڈال دیویں تے مچھلی مدینے دے غریباں تے تقسیم کر دے نالے انہاں نو آکھیں اے کھا لو تے عمر واسطے تے تیرے واسطے رب کولوں بخشش دیاں دعاواں کر دے وے او غور کر اج انہاں تے زبان درازی کرنا ہے تانو تشنیع کرنا ہے اونا دا انداز تے کردار اونا دا طریقہ تے ویخ اپنے والوی نظر مار تے تو کنے ظلم کرے ہیں اے جناب نہ بڑیاں دا احترام نہ چھوٹیاں دے نال شفقت نہ جناب امامہ دا لحاظ نہ خطیبہ دا لحاظ نہ محدثین نہ واعظین دا نہ استادہ دا احترام ہے وہ بنے گا تے کی بنے گا توجہ کر فرمایا مچھلی غریباں وے تقسیم کر کے تے انہاں نو کہہ دے عمر واسے دعا کرے آجے تے یلکا واسے بھی دعا کرے آجے اللہ سانو اس غلطی دی معافی عطا کر دے وے کون عمر اے جناب عمر رضی اللہ تعالیٰ مغیرہ بن شعبہ ایدہ ایک غلام ہے جدا نام ہے ابو لولو فیروزی بعضیاں نے کیا مجوسی ہے بعضیاں نے کیا عیسائی سی خیر جو کچھ بھی ہے ابو لولو چکیاں بناندہ ہے مغیرہ بن شعبہ آندے نے
حضور امیر المومنین میرا ایک غلام ہے بڑی عالی شان چکی بناتا ہے، اگر تسی آکھو تو میں تواڈے کول بھیج داواں تے اے دے کولوں چکیاں بنائیے تے چکی نو فروغ دئیے، بڑا فائدہ ہوئے گا۔ امیر المومنین دے کول بھیجیا، ایک دن آ گیا، امیر المومنین دی خلافت دربار دے اندر آیا ہے تے آ کے آندا ہے امیر المومنین میرا جڑا ہے مالک ہے نا مغیرہ بن شعبہ میرے کولوں ٹیکس زیادہ لیندا ہے۔ امیر المومنین پوچھدے نے وہ کنا ٹیکس لیندا ہے؟ کاروبار کی کرنا ہے؟ میں جی چکیاں بنانا وا تے ٹیکس کنا ہے؟ 200 روپیہ ٹیکس لیندا ہے۔ میں اج مثال دے رہا، 200 روپیہ میرے کولوں ٹیکس لیندا ہے۔ امیر المومنین نے حساب لایا، فرمایا او یار یہ ٹیکس تے اگے ہی تھوڑا ہے، زیادہ نہیں لیندے تے اے کافر مجوسی ہے۔ اینو غصہ آیا، منہ وچ بڑبڑان لگ پیا تے آپ فرماندے نے او یار گل تے سن، مینوں پتہ چلیا کہ تو بڑیاں اچھیاں تے بہترین چکیاں بنانا ہے۔ اے جی ہاں مینوں بھی ایک چکی بنا کے دے میں ویکھاں کنی کہ چنگی ہے۔ تے انہیں کی آکھیا؟ نے آکھیا ہاں عمر چکی بنا کے دیواں گا، ایڈی عالی شان تے نسل دی چکی بنا کے دیواں گا، تسی نہیں بلکہ پوری کائنات یاد کرے گی اس چکی نو۔ یہ گل کہہ کے چلا گیا۔ میں قربان جاواں عمر دی فہم و فراست ہے۔ عمر رضی اللہ فرماندے نے اپنے ساتھیاں نو آندے نے وہ پتہ چلیا جے اے منو قتل دی دھمکی دے کے چلا گیا ہے۔ ساتھی آندے نے حضور پھر اینو پکڑیا جائے دیتے اے درج کیتا جائے، کیس لگایا جائے، اے دیتے جناب اے دیتے کیس کیتا جائے، اینو جناب پکڑیا جائے۔ فرمایا او ساتھیو اسلام ساڈا اجازت نہیں دیندا جد تک کوئی جرم نہ کرے ادو تک ساڈا اسلام اجازت نہیں دیندا۔ ادھروں ہونے جناب حضرت عمر فاروق دے قتل دے جناب کمر بستہ ہے، ادھروں میرے عمر فاروق نے حضرت کعب رضی اللہ تعالیٰ نے بلایا تے فرمایا کعب لگدا ہے میری زندگی ہن وفا نہیں کرے گی، میری زندگی لگدا ہے چند دن نے تھوڑی دیر ہی ہے، میں رب دے ہاں ملاقاتاں کرنا چاہنا کرن والا واں، نالے اپنا خواب سنایا ہے، میں خواب ویکھیا ہے ایک مرغ سرخ رنگ دا، اونے منو 1 2 3 ٹھونگے مارے نے، مینو اے دی تعبیر اے لگ دی ہے کہ میں ہن جلدی رب دے نال ملاقات کرن والا وا۔ تے کعب رضی اللہ فرماندے نے ہاں عمر جی مینو بھی یہی لگدا ہے کہ تسی ہن تھوڑی دیر دنیا تے باقی ہو، کیوں؟ میں تورات تے انجیل وچ تواڈیاں نشانیاں تے عظمتاں پڑھیاں نے تے جڑیاں میں نشانیاں پڑھیاں سن او تقریباً مکمل ہو چکیاں نے۔ عمر فاروق آندے نے کعب یار میرے متعلق پڑھیاں نہیں؟ فرمایا ہاں۔ حضرت عمر فاروق دی آنکھاں وچوں آنسو آ جاندے نے۔ فرمایا او کعب خدا دی قسم ہے اے دے وچ تیرا تے میرا کمال نہیں بلکہ محمد دا غلام بنن دا کمال ہے۔ اے محمد دا غلام بن گیا، اسلام لے آندا ہے تے اللہ نے اسلام نال اینیاں عزتاں دتیاں نے کہ محمد دے غلاماں دا تورات وچ تے انجیل وچ بھی ذکر آ چکیا ہے۔ اللہ اکبر۔ ہن 23 ہجری دا موقع ہے، 23 ہجری دا ٹائم ہے تے جناب 23 ہجری دے اندر میرے عمر فاروق ارادہ کردے نے بیت اللہ دا حج کرن دا ارادہ کیتا ہے تے 23 ہجری دا سفر کیتا ہے، ذوالحجہ دا مہینہ ہے، ذوالحجہ دا مہینہ ہے، سفر کیتا ہے، ارادہ کیتا ہے حج دا تے حضرت عمر فاروق نکل دینے۔ خدا دی قسم کوئی پروٹوکول نہیں، نہ کوئی 400-500 بندہ ہے،
نہ کوئی جناب کوئی انہاں دا محافظ ہے، نہ کوئی گن مین ہے، نہ کوئی اگے نہ پیچھے، نہ کوئی جناب زرق برق، نہ کوئی سواری دا انتظام ہے۔ میرا امیر المومنین کلہ ہی جا رہا ہے تے جس مقام تے پڑاؤ کرنا ہے کوئی وکھرا تے علیحدہ خیمہ نہیں لگایا جا رہا، بلکہ عام مسلمانہ دی طرح ہی لیٹ جاندے نے تے آرام کر دینے۔ اے خدا دی قسم اج دے حکمران، اج دے حکمرانہ نے اقتدار سنبھال کے اقتدار دی کرسی لے کے تے غریباں دا خون چوسنا شروع کر دیتا ہے۔ او خدا را خدا را او خدا را حکمرانوں، اگر حکمرانی دا ول سیکھنا ہے تے میرے عمر کولوں سیکھ لو، میرے عمر دے کولوں حکمرانیاں دیاں جاچاں تے ول سیکھ لو۔ عمر جا رہے نے، کوئی پروٹوکول نہیں، سفر کیتا ہے بیت اللہ دا حج، بیت اللہ دا حج دے ارکان پورے کیتے نے، مینا دے اندروں ہو کے واپس تے آ جاندے نے، 15 ذوالحجہ نو واپسی دا سفر شروع ہو جاندا ہے تے رستے دے اندر مقام ابتاء ہے، اس مقام تے رات دا ٹائم ہے تے میرے عمر اس طرح کر کے کینکریاں سدھیاں کر دینے، ایک پتھر سرانے رکھ کے تے اس طرح سدھے ہو کے لیٹ جاندے نے تے اپنے رب نال گلاں کر دینے تے آندے نے دل وچ خیال آیا، فرمایا کہ ربا جی ایک ٹائم سی میرا مصطفیٰ دنیا تے موجود سی تے دنیا تو چلے گئے، امیر المومنین ابو بکر آئے چلے گئے، اللہ نال گلاں کر دینے، اللہ اے میرے پروردگار میرا مصطفیٰ 63 سال دا ہویا تے دنیا تو رحلت فرما گیا۔ ابو بکر آئے 63 سال دی عمر پائی تے دنیا تو رخصت ہو جاندے نے، اے ربا ہن عمر دی بھی عمر 63 سال ہو گئی ہے، مینوں بھی لگدا ہے میں ہن زیادہ دیر دنیا تے نہیں رہ سکاں گا۔ بازیاں نے آکھیا انج چن ول نظر پئی ہے تے چن 14ویں دا ہے جناب، 15ویں تاریخ ہے، چمک رہا ہے، آب و تاب دے اندر ہے، جوانی دے اندر ہے تے چن ول ویکھدے نے تے آندے نے اے چن ایک ٹائم سی طلوع ہویا باریک سی، پھر وددا آج جوانی دے عالم وچ پہنچ گیا ہے۔ اے اللہ عمر دا بھی ہے، میں بچپنا بھی گزار چکیا ہاں، اللہ عمر اے جوانی بھی گزار چکیا ہے، اللہ ہن عمر نے اے جناب بڑھاپے دے اندر قدم رکھ لیا ہے، ہن عمر دیاں ہمتاں ہار گئیاں نے، عمر دیاں ہمتاں کمزور پہ گئیاں نے، اللہ عمر دیاں طاقتاں کمزور پہ چکیاں نے، اللہ عمر ہن بڑھاپے دے اندر قدم رکھ چکے ہے، ہن اے نہ ہوئے میری عقل بھی کمزور ہو جائے، میں او دے تو پہلے اللہ میں تیرے کو ایک دعا کرنا چاہنا وا، او مرالی والا دے باسیو مسجد فاروقیہ دے اندر آن والیو، خدا دی قسم عمر نے پتہ نہیں کیڑے اخلاص نال رب کولوں دعا کیتی ہے، اللہ نے حرف بحرف عمر دیاں دعاواں نو قبول فرما لیا ہے۔ عمر دعا کر دینے تے دعا کر کے آندے کی نے، آندے نے اللہم ارزقنی شہادتاً فی سبیلکا وجعل موتی فی بلد رسولکا۔ دعا کرتے نے، آندے نے اللہ میں عمر تیرے کولوں دعا کرنا وا، دعا کیڑی ہے اللہ میں دعا کرنا وا عمر نو موت دیویں تے شہادت دی موت دیویں تے موت آوے تے رسول دے شہر وچ آوے۔ کوئی یہ بات سوچ بھی نہیں سکدا، وقت دا حکمران ہووے تے مدینے دے اندر اور رہ رہا ہووے تے اس حکمران وال کوئی جناب بری نظر کر کے بھی ویکھ لوے،
لیکن میرے رب دیاں مرضیاں عمر نے شہادت منگی ہے تے پھر شہادت بھی نبی دے شہر وچ منگی ہے۔ پتہ نہیں کیڑے اخلاص نال میرے عمر نے دعا کیتی ہونی ہے کہ اللہ نے حرف بحرف پوری کیتی ہے، بلکہ عمر نے تو دعا شہادت دی تے رسول دے شہر وچ منگی ہے تے رب نے تے دے نالوں بڑھ کے دعا نو قبول فرمایا تے رنگ لا دیتے نے۔ عمر فاروق پہنچ جاندے نے مدینے دے اندر۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی اپنے منزل تے پہنچ جاندے نے، دعا قبول ہو چکی ہے۔ اے ذوالحجہ دا مہینہ آخری تاریخاں نے حضرت عمر فاروق دیے عادت مبارکہ ہے۔ حضرت عمر فاروق آندے تے پہلی صف ایسی پہلی شمال کرنے اور سب تو پچھلی صف دے اندر شامل ہوندے نے تے انج صف وچ چکر لگاندے نے، جڑا بندہ اگے انہوں پیچھے کر دینے، جڑا پیچھے انہوں اگے کر دینے، قدمہ نال قدم جوڑان دینے، ملا کے صف پھر اگلی صف پھر اگلی کر دیاں مکمل صفا درست کر کے حضرت عمر فاروق اپنے مسلح امامت تے کھڑے ہو کے نماز پڑھایا کر دینے۔ روٹین دے مطابق فجر دی نماز دا ٹائم ہے، روشنی کوئی نہیں، روشنیاں دا انتظام کوئی نہیں، اجے اندھیرا ہے تے حضرت عمر فاروق نے معمول دے مطابق صفا درست فرمائیاں نے تے جناب آ کے تے اگے مسلے تے کھڑے ہو جاندے نے، مسلے تے کھڑے ہو کے آندے نے اللہ اکبر، تکبیر تحریمہ کہندے نے۔ تکبیر تحریمہ کیا ہے؟ تے علیہ سورہ فاتحہ شروع کیتی ہے۔ اس بدبخت ابو لولو مجوسی ممبر دے پیچھے چھپے آئے تے جلدی نال نکل کے اندھیرے دا فائدہ اٹھا کے حضرت عمر فاروق دے پیٹ دے اندر تقریباً دل پہ لگاتار خنجرہ دا وار کیتا۔ مفسرین نے لکھیا 11 زخم آئے، کنے 11 زخم آئے نے، اور ایک خنجر بڑا کاری ضرب لگی ہے، ناف تے لگا ہے جناب، اندر تک آنتڑیاں نو چیر گیا ہے۔ جناب پہ دل پہ لگاتار وار کیتا ہے۔ عمر فاروق دی آواز بند ہو جاندی ہے، کوئی چیخ و پکار نہیں، کوئی شور و گل نہیں، صبر و استقلال دا پہاڑ ہے تے صبر استقامت دے نال جناب آواز نہیں نکل رہی۔ صحابہ نے سمجھیا پتہ ہی کوئی نہیں لگدا، اندھیرے دا فائدہ اٹھایا، صحابہ سمجھ نہیں سکے، انہاں سمجھیا شاید عمر امیر المومنین شاید بھول گئے نے تے کسے نے سبحان اللہ دیاں آوازاں صداواں بلند کیتیاں نے، لیکن انی دیر دے اندر عمر فاروق زمین تے گر جاندے نے۔ عبد الرحمن بن عوف اگے بڑھ دے نے، نماز نو مکمل کر دے نے چھوٹیاں سہولتاں دے نال۔ میں قربان جاواں عبد الرحمن بن عوف نے چھوٹیاں سہولتاں پڑھ کے نماز نو مکمل کیتا ہے۔ اے بدبخت دوڑدا پیا ہے، کہن والے کیا کہ تقریباً 10-12 صحابہ نو انہیں جاندیاں زخمی کر دیتا ہے۔ ٹوٹیاں تے ایک بندہ آیا ہے، اخیر تے انہیں ویکھیا ہے کہ بندہ دوڑدا آ رہا ہے، لہذا انہیں کوئی جناب غلطی کیتی ہے، انہیں اگے ہو کے وہ دیتے چادر سٹ دیتی ہے۔ اس بدبخت نے سمجھیا ہون میں چھوٹ نہیں سکدا، انہیں اسے اپنے خنجر نو اپنے پیٹ دے اندر مار کے تے خودکشی کر کے واصل جہنم ہو جاندا ہے۔ امیر المومنین نو اٹھایا تے کر لے گئے نے، کل پہنچایا ہے تے نبیز دیتی گئی ہے، دوائی دیتی گئی ہے، لیکن جیڑی بھی چیز دیتی جاندی ہے زخمہ دے رائیں باہر آ جاندی ہے۔ طبیب نو بلایا جڑا مدینے دا بڑا طبیب ہے، بلا کے علاج کروایا، پوچھیا، فرمایا اے لگدا ہے زیادہ تیر نہیں رہ سکن گے، انہاں دیاں خدمتاں کر لو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے اپنے بیٹے نو بلایا، اے عبداللہ فرمایا گل سن جی ابا جی، فرمایا انج کرو منو لگدا نہیں کہ میں زیادہ دیر میری زندگی وفا کرے یا نہ کرے، تے اس طرح کر اماں جی دے کول جا، میری امی عائشہ دے کول جاؤ تے جا کے آکھو کہ اتھے جا کے نہیں آکھنا امیر المومنین کہہ رہے نے، بلکہ آکھنا میرے ابو جی عمر کہہ رہے نے۔ امیر المومنین نہیں کہنا بلکہ کہنا ہے میرے ابو جی کہہ رہے نے، عمر کہہ رہے نے، کی
کہ اگر اجازت ہون تے عمر دا دل کردا ہے محمد دے قدماں وچ لیٹن دا، جے قبر دی جگہ مل جائے اجازت ہون تے مینوں ایتھے دفنان دی اجازت دیتی جائے۔ تے جناب عبداللہ جاندے نے دروازہ دستک دیتی ہے، حضرت عائشہ رضی اللہ پوچھیا کون؟ فرمایا امی جی میں تہاڈا بیٹا آیا واں، کی پیغام لے کے آیا؟ امی جی میرے ابو جان عمر نے پیغام بھیجیا اجازت منگ دے نے، اگر تسی اجازتاں دے دیو تے آ جڑی جگہ قبر دی ہے وے نا اے مینوں دے دیو، میں محمد دے قدماں وچ لیٹنا چاہنا صلی اللہ، پھر کہہ دیو صلی اللہ، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ اے جتھے میرا مصطفیٰ لیٹیا ہے دعا کرو اللہ کروڑاں ساڑے والو رحمت دیاں بادشاہ نازل فرمائے میرے مصطفیٰ دے۔ فرمایا ایک گوانڈ پہلو قدمہ وچ جگہ لینا چاہتا ہے، امی عائشہ دیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے تے فرماندے نے عبداللہ پتر اے جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر ہن عمر نے میرے کولوں منگی ہے تے میں اینوں نہ نہیں کر سکدی۔ اوے مرالی والا دے باسیو ایک گل ایتھے اے بھی سوچن والی ہے، اے بھی گل جانچن والی ہے، او جڑے عقل والے ہوندے نے عقل مند ہوندے نے او کدی کسے دا احسان نہیں بھولیا کر دے۔ کیوں جی؟ جڑے عقل والے ہوندے نے احسان بھول دے نے کسے دا، عقل والے کدی کسے دا احسان نہیں جے بھول دے۔ تے اما جی نو او گلاں یاد آ گئیاں، عمر دا او احسان یاد آ گیا۔ ایک ٹائم سی مدینے دے اندر میرے پیغمبر دے گستاخاں نے دشمناں نے طوفان بدتمیزی بپا کیتی ہے، اما جی عائشہ صدیقہ تے بہتان لگایا ہے، عبداللہ بن سبا ہے، عبداللہ بن ابی منافق ہے، انہیں میری ماں جی عائشہ تے تہمت لگائی ہے تے آندا ہے اوے جے عائشہ ایڈی چنگی ہوندی تے پیچھے کیوں رہندی؟ اللہ ہائے میرے اللہ اس خبیث دی زبان چھل کیوں نہیں ہو گئی، اس خبیث واسطے زمین پھٹ کیوں نہیں گئی جنہیں میری اماں جی دے اتے الزام لگایا ہے تے میری ماں مومنہ دی ماں اماں جی عائشہ نو عمر دیاں او گلاں تے احسان یاد آ گیا ہے۔ اللہ اکبر، میرے محبوب پریشان نے، تقریباً 40 دن میرے محبوب پریشان رہے نے تے میرے محبوب اس پریشانی دے عالم دے اندر صحابہ کولوں پوچھ دے نے، مشورہ لیندے نے۔ ایک دن حضرت علی کول جاندے نے، فرمایا علی او یار میں بڑا پریشان ہاں عائشہ دے بارے، عائشہ تے انجن دیاں تہمتاں لگیاں نے، یار میں بڑا پریشان ہاں، مینوں کوئی صلاح تے مشورہ دے عائشہ دے بارے۔ حضرت علی فرماندے نے اللہ دے نبی بریرہ کولوں پوچھ لو، کیونکہ بریرہ عائشہ نو زیادہ جان دیے، کیونکہ او دے نال زیادہ وقت گزارے ہے انہیں۔ اللہ دے نبی نے حضرت بریرہ سیدنا بریرہ دے کولوں پوچھیا اے بریرہ میری عائشہ دے متعلق تیرا کی خیال ہے؟ حضرت بریرہ فرماندیاں نے اے اللہ دے نبی جی عائشہ جڑی ہے اے آٹا گن دیاں اے کدی کدی بے دھیانی ہو جاندی ہے، بکری منہ مار کے آٹا لے جاندی ہے۔ اللہ دے نبی یہ بچپن ہے نا عمر اینی کہ اس وجہ تو بکری منہ مار کے آٹا لے جاندی ہے، پر خدا دی قسم اے تے دے وچ ہے کمزوری، لیکن عائشہ دے کردار دے اندر کوئی بھی بات نہیں، عائشہ صاف پاک ہے، عائشہ دے اندر انج دا کوئی جناب فعل نہیں، ول فریب نہیں۔ اللہ اکبر، اللہ دے نبی اتھوں اٹھے نے، جناب عمر فاروق دے کول پہنچ جاندے نے تے جا کے عرض کر دینے آندے نے عمر یار میں عائشہ دے متعلق بڑا پریشان ہاں، کوئی مینوں صلاح تے دے۔ حضرت عمر فاروق میں قربان جاواں سونے دے پانی نال الفاظ لکھن والے نے، فرماندے نے اللہ دے نبی میں تواڈے بعد دا سوال دا جواب بعدوں دیاں گا، پہلے میرے سوال دا جواب تے تسی مینوں دے دیو۔ فرمایا عمر کی کہنا چاہنا ہے؟ فرمایا اللہ دے نبی مینوں ایک گل دا جواب دیو۔ فرمایا عمر پوچھ۔ فرمایا مینوں اے دسو عائشہ نال نکاح کدی مرضی نال کیتا جے؟ عائشہ دا نکاح، عائشہ نال نکاح کدی مرضی نال کیتا جے؟ او مرالی والا دے باسی ہوئے تے پتہ ہے نا جڑے رشتے کران والے ہوندے نے
جے تے رشتہ کران والے نے رشتہ کرایا چنگے دن گزرتے نے پے پھر کون کسے نو پوچھدا ہے کون رشتہ کران والا لوگ بھول ہی جاندے نے جے کوئی مسئلہ بن جائے تے آندے او رشتہ کنے کرایا انہوں پھیلے پھڑو انجی گل ہے نا تے میرے عمر آندے نے اللہ دے نبی رشتہ کنے سبحان اللہ گل کڈی پوائنٹ دی فرمایا رشتہ کنے کروایا ہے فرمایا عمر یار او تے رب دی مرضی نال رب نے کیتا ہے میں ستا ہوندا سا جبریل ایک ریشمی کپڑا لے کے آندا میرے سامنے کھولدا او دے اندر ایک لڑکی دی تصویر ہوندی تے مینوں جبریل آندا اللہ دے نبی جی آ تواڈی دنیا تے بھی بیوی ہے تے جنت وچ بھی بیوی ہے عمر جدوں میرا نکاح عائشہ نال ہویا تے عائشہ رخصت ہو کے میرے گھر وچ آئی تے میں ویکھیا او تے تصویر عائشہ دی ہے پتہ اے چلیا رشتہ کنے کروایا او یار بولو تے صحیح تھک گئے ہو بند کر دئیے پھر اور نہیں سننا مکمل اے نہ انج کریا کنے کروایا اللہ نے رشتہ کروایا ہے فرمایا ہے او میں قربان جاواں او میرے نبی جی میں قربان جاواں او جیڑا رب پاک نبی دے بستر تے گندی مکھی بینا گوارا نہیں کردا نعوذ باللہ گندی بیوی دا انتخاب کیویں کر سکدا ہے مینوں اے دسو پاک نبی دے بارے پلیت بیوی نعوذ باللہ دا کیویں تے رہی گل میری جے میرا مشورہ نہ دیو تے سبحانک ھذا بہتان عظیم رہی گل میری تے محبوبہ اے تے سراسر بہتان ہے اے تے سراسر بہتان ہے میں قربان جاواں جیڑی عمر نے زمین تے رائے دیتی عرش والے نے عرش بری تے قرآن دیا تا بڑھا کے پہ چھڑیاں نے اے عمر دیا شانہ تے عظمتاں نے بالآخر حضرت عمر فوت ہو جاندے نے وفات پا گئے نے تے وفات تو پہلے آکھیا اٹھ کے بیٹھے نے اپنے ساتھیاں نو پوچھ رہے نے مینوں اے دسو میرا قاتل کون ہے فرمایا حضور تہاڈا قاتل ابو لولو مجوسی ہے کافر ہے اللہ دا شکر ادا کردے نے آندے نے اللہ تیرا شکر ہے میرا خون کسے مسلمان دے ہتھوں نہیں ہویا میرا مسلمان دا کسے دا ہاتھ میرے خون نال رنگین نہیں ہویا اے آج دے مسلمانوں غور کرو آج ایک مسلمان دوجے مسلمان دا گلا دبا رہا ہے آج مسلمان اپنے سکے پائی دے خون نال اپنے ہاتھ رنگین کر رہا ہے تے او میرے مصطفیٰ دے غلام نے آندے نے اللہ تیرا شکر ہے میرے خون دے نال کسے مسلمان دا ہاتھ نہیں رنگین ہویا اللہ اکبر فرمایا عبداللہ بیٹا او میرے ساتھیوں میں جدو فوت ہو جاواں مینوں جناب غسل کر دیتا جائے مینوں کفنا دیتا جائے جنازہ تیار کر کے تے حجرہ عائشہ دے کول باہر رکھ کے ایک باری پھر میری ماں کو اجازت لے آجے پھر میری ماں کو پوچھے آجے کتے انج نہ ہوئے میری ماں نے منہ رکھن واسطے اجازت نہ دے دیتیاں ہون اجے تے کوئی پتہ نہیں زندگی ملنی ہے یا موت آنی ہے چلو میں انہوں اجازت دے دینی ہن مزہ تے تان ہے جدو میں دنیا تو چلا جاواں گا فرمایا جانا ہے اگر میری امی جان نے اجازت دیتی تے پھر دفنا دیا جائے وگرنہ منو عام مسلمانہ دے نال ہی دفنا دیتا جائے واقعہ نینجی ہویا ہے جدو نبی علیہ السلام دا جان صحابی عمر فاروق فوت ہو جاندے نے تے جناب کفنا کے تے غسل دے کے حجرہ عائشہ دے بعد میت رکھ دیتی ہے جنازہ رکھ دیتا ہے فرمایا امی جی تہاڈا جناب بیٹا آ گیا ہے عمر مصطفیٰ دا جانشار آ گیا ہے اگر اجازت ہوئے تے حجرہ عائشہ دے اندر دفن کر دیتا جائے اما جی فرماندیاں نے آستانے دفنا دیتا جائے بالآخر اسلام دی عظمت دا نشان
اسلام دا درخشندہ ستارہ، اسلام دا تابندہ ستارہ بالآخر ہزاروں منوں مٹی دے اندر اج محفوظ کر دیتا جاندہ ہے، چھپا دیتا جاندہ ہے۔ یکم محرم نو شہید ہوئے، فوت ہوندے نے تے دفنا دیتا جاندہ ہے۔ دعا ہے اللہ دے کولوں اے میرے پاک پیغمبر دے صحابہ جتھے لیٹے نے اللہ کروڑاں رحمتاں دیاں بادشاہ نازل فرمائے۔ اے میرے عمر دی شہادت، میرے عمر دیاں دعاواں دا ثمر، میرے عمر نے تے دعاواں منگیاں مختصر، لیکن میرے رب نے 100% تو بڑھ کے دعاواں قبول کیتیاں۔ میرے عمر دی دعا، شہادت دی دعا تے رسول دے شہر دی دعا، رب نے شہادت دی موت دیتی، رسول دے شہر وچ دیتی تے مصطفیٰ دے قدماں وچ جگہ دیتی تے مصلی امامت مصطفیٰ تے دیتی۔ دعا ہے اللہ دے کو اللہ سانو انہاں ہستیاں دی عزت تکریم کرن دی توفیق نصیب فرمائے، انہاں دا احترام تابعداری کرن دی توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین وآخر